وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا وما أنت أعلم به منا أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللہ سونیا سب بیماراں نوں شفاواں عطا فرما اللہ جننے بھی چھوٹے بڑے بیمار ماما بہنا بیمار دوست بزرگ بیمار بچے بیمار اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما مولا دنیا تے سارے دعا خانے عرض تے تیرا شفا خانہ مولا تو شفا عطا فرما اللہ جی جدو تسی شفا دین تے آوو چٹ نہیں لگدا میرے مولا جویں اپنے نبی ایوب علیہ السلام نو چٹ پٹ شفاواں دتیاں سن سانو ساڈے مریضاں نوں وی انجی شفاواں عطا فرما اللہ کئی میرے ویر کئی میریاں بہنا زندگیاں ہو گئیاں اولاد دے میوے نو پہ ترس دینے اللہ نیک بیٹے عطا فرما ساڑھے جے گناہگاراں دی منتو سماجتے اللہ جے تم من لوے ساڑھے تو چنگا کونے انہ دیاں درینہ خیشہ پوریاں فرما اللہ سونیا درینہ خیشہ پوریاں فرما اللہ پوری کائنات نلو ود کے بیوی بچے مال جان نلو ود کے سرکار مدینہ دا سچا پیار نصیب فرما آپ سرکار دیاں سچیاں محبتہ نصیب فرما محبت پیار دا نامے سرکار جڑی گل دا آرڈر دے دین من لین دی جدے کنو روک دین نکجان دی توفیق عطا فرما اللہ ساڑھے کار دے اندر رحمتاں برکتاں نازل فرما اللہ پاک تے حلال تے طیب روزیاں عطا فرما اللہ مکروزاں دے قرض دور فرما اللہ کو ماں بہن پریشانے سب دیاں ٹینشناں دور فرما اللہ آدم دے بیٹے ہی پل جاندے ہی اللہ بڑے گناہگار اللہ مولا سچی پوچھے نا ساڑھے پلے تے ککھ بھی نہیں ہے تیری رحمت دا سمندر ٹھاٹھا مار دائے مولا راضی ہو جا اللہ سونیا تو راضی ہو جا اسی تے اقبالیں جرم پہ کرنے اطراف گناہ پہ کرنے تیری رحمت دا بیرے بے کرائیں مولا راضی ہو جا اللہ جنہیں بھی میرے ویر آئے نے دوست آئے نے بزرگ آئے نے سب تینوں راضی کرنا ہے مولا راضی ہو جا اللہ جی جڑے ساڑھے دوست فوت ہو گئے نے عزیز و اقارب فوت ہو گئے نے مائی باپ جیسیاں ہستیاں جدا ہو گئیاں نے تیرے مہمان بن گئے نے اللہ جنہ تو بغیر جیندے نہیں سا اللہ جنہ تو بغیر رہندے نہیں سا اللہ جنہ تو بغیر دل نہیں سی لگ دے اللہ تیرے مہمان بن گئے نے اللہ انہاں دیاں قبرانوں نال منور فرما اللہ علیہین چے مقام عطا فرما اللہ جی میں انہاں تیری دنیا چھڑیے آخر ایک دن ساڑھی واری بھی آنی ہے اساں بھی تے دنیا تو جانا ہی قبر وچ پینا ہی پیڑا ہے اللہ جدوں آئیے ازمائش نہ کری بڑے کمزور تیرے بندے بڑے ماڑے تیرے بندے اللہ سی تے دنیا دی توپ نہیں سیندے اللہ دنیا دی آگ دا سکا نہیں سیندے اللہ جہنم تے 70 گناہ کرے میں اللہ دا سکا میں نہ لگن دے می ربنا صرف عنا عذاب جہنم ربنا صرف عنا عذاب جہنم
اللہم اجرنا من النار اللہ سونے اپنے بندیاں نو دی تتی ہوا بھی نہ لگن دیوی اللہ تسی آپ آدے ہو میرا بندہ ایک ہنجو بھی سٹے زندگی دے باپ تے گناہ معاف کر دیندے ہو اللہ سانو تے رون دے والی کوئی نہیں ہوں دے والے سکھا مولا اللہ قسمتاں والے نے جنہاں نو رون والیاں اکھاں دیندے ہو اللہ سانو بھی رون والی اکھ نصیب فرما مولا اللہ سچی پوچھے نا اسی تے رون ورگی شکل بنار جو کہ بھی کوئی نہیں بن رویا راضی ہو جا آخر تیرے نبی دے غلام نے سرکار دے چان والے نے اللہ اپنے محبوب دے غلامہ دے چکے ہتھاں دی لاج رکھ لے مولا کچھ مانگ دینے دے دے مولا تینوں راضی کرنا ہے راضی ہو جا مولا اللہ تیرے کو معافیاں لینا ہے بیٹھے معاف کر دے مولا اللہ تینوں مناونا ہے بیٹھے من جا میرے مولا اللہ تیرے گناہگار تیرے نال صلح کرنا ہے بیٹھے نے صلح فرما مولا اللہ ساڑھے جن کمیاں تے گناہگاراں دا بھی چنگیاں چے نام لکھ لے مولا اللہ سائیاں ساڑھے جن کمیاں نو بھی نیکاں دی ساتھ شامل کر لے مولا اللہ ساڑھی اخیر تے خاتمہ بھی چنگا فرما مولا جدو دنیا تے آخری ساما ہومن ملک الموت سرانے آپ ہوئے بیوی تے بچیاں کلو جدائی والا ویلا آویں رشتہ داریاں برادریاں چھٹن لگن اے دنیا دیاں رنگینیاں تے موجاں مکل لگن اللہ جدو ملک الموت روح قبض کریں زبان تے کلمہ جاری فرما دینا اللہ تیری دنیا تو جائیں تے کلمہ نظیف فرما دینا اللہ جویں تیرے ایس کار محبت نال کٹھیاں اللہ جنت چوین ہی کٹھیاں فرما لینا ربنا تقبل منا تقبل منا تقبل منا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين